مومن کیویں بول سکدا ہے شان معاویہ دا مومن کیویں بول سکدا ہے شان معاویہ دا امت دا فخر آکھاں یا نور نظر آکھاں امت دا فخر آکھاں ان نور نظر آکھاں کراں ذکر میں گج وج کے ہر آن معاویہ دا مومن کیویں بول سکدا ہے شان معاویہ دا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے بڑے عظیم جلیل القدر صحابی نے مگر انتہائی افسوس دی بات یہ ہے کہ چاند تاریخی روایات نو سامنے رکھ کے تاریخ دے چاند کالے اوراق نو پکڑ کے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے اوپر تان و تشنیع کیتی جاندی ہے آپ نو گالیاں تک دیتیاں جاندیاں میں زمانے دے کتے ویکھے جڑے حضرت امیر معاویہ نو ماواں بھین دیاں گندیاں گالیاں دیندے یعنی کتا کہنا بھی توہین ہے آج تک کسے کتے نے کسے صحابی نو بولو گال کڈی ہمت کرو حضرات تھوڑی کسے خنزیر نے آج تک کسے صحابی نو گالی دیتی یہ تے لوگ کتیاں تے خنزیراں نالوں بھی زیادہ گندے نے جڑے صحابہ اکرام رضوان اللہ المجمعین نو گندیاں تے ننگیاں گالیاں دیندے چاند تاریخی روایات نو سامنے رکھ کے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو او کیا جاندہ ہے اللہ دی پڑھا میں تو انہوں اسٹیج تے ممبر دے ہوتے او بات بیان نہیں کر سکتا جو لوگ اپنی گندیاں زبانہ دے وچوں الفاظ نکال دیں اہل سنت دا اسلاف دا عقیدہ کیا ہے سلف صالحین ائمہ اکرام نے لکھے ہے اگر کسے پاسے اگر کسے تاریخ دی روایات دے اندر اگر کسے پڑھ لو نا کہ فلاں فلاں موقع دے صحابہ اکرام چ اختلاف بھی ہوئے تے توانو زبانہ خاموش رکھان دا آرڈر ہے اپنی زبان بند رکھنی ہے صحابہ اکرام دے بارے زبان نہیں کھولنی بلکہ امام اہل سنہ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ فرماندے نے اگر کسے بندے نو ویکھ لو کہ نبی پاک دے کسے ایک صحابی دی او گستاخی کردا ہے کوئی ایسے الفاظ نکالدا ہے او دے اسلام چ بدگمانی کرو کیا مطلب او انسان گمراہ ہے اور رستے تو ہٹیا ہوا ہے او دے اسلام چ شک ہے او دے دین وچ شک ہے ائمہ اکرام اسلاف دا موقف یہ ہے کہ صحابہ اکرام دے بارے اپنیاں زبانہ سارے بولو خاموش بند اس دی وجہ کیا ہے کہ اللہ تعالیٰ نے صحابہ اکرام دیاں ساریاں غلطیاں معاف کر دیتی بلکہ کئی سالہ بلکہ یہ تے لوگ شروع تو ہی کوئی دبے دبے الفاظ دے نال گفتگو کردے سن اس محرم دے مہینے وچ حضرت امیر معاویہ نو کھل کے انہوں نے سب کچھ کیا بلکہ چند دن قبل ایک جواد نقوی ہے او دے کولو سوال کیتا ایک پوسٹ کارڈ نے اینکر نے غالباً ریحان طارق دا نام سے انہیں سوال کیتا امیر معاویہ رضی اللہ تعالیٰ کے بارے میں آپ ان کی عزت تکریم کیوں نہیں کرتے انہیں کہا جڑا بندہ تکریم دے لائق ہوئے او دی تکریم کرنی چاہیے دیئے جڑا بندہ تکریم دے لائق ہی نہ ہوئے او دی تکریم کا دی یہ ٹھیکے دار ہے اتحاد کے
اے اللہ کے بندو، ہم تو اتحاد کا درس دینے والے، اتفاق کا درس دینے والے، ہمارا یہ ملک فرقہ وریت کا متحمل نہیں ہے۔ ہم تو لوگوں کو جوڑنے والے یا توڑنے والے نہیں، ہماری دعوت جو ہے وہ جوڑنے والی ہے، توڑنے والی ہم دعوت تو دیتے ہی نہیں ہیں۔ تے جدوں اے لوگ صحابہ نو گالیاں دین گے تے ساڈا تے حق بندا نا پھر صحابہ کرام دا دفاع بھی کریے کہ گونگے بن کے رہ جانا ٹھیک ہے جی، جے زبان کھولی پرچہ ہو جائے گا ہو جائے، تے جے ایسے ڈرتے ہی رہ کہ ہاتھ کڑیاں لگ جان گیاں، جیلے ٹر جائیں گے، چلے جاواں گے، کوئی حرج نہیں۔ او کل قیامت والے دن صحابہ کرام دے سامنے شرمندہ تے نہیں نہ ہوو گے تسی کہ ایک کالے دلاں والے صحابہ کرام نو جو مرضی کہی جان تے تسی صحابہ کرام دا دفاع بھی نہیں کر سکتے، تسی صحابہ کرام دی عظمت تے شان بھی بیان نہیں کر سکتے۔ احباب گرامی یہ قدر میں آج امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی شان و عظمت فیرہ کتے جیلم دی طرفوں آواز آندی ہے، کتے اچھال والوں آواز آندی ہے، سمجھ دے ہونا کہندے نے امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی شان وچ ایک بھی صحیح حدیث نہیں، ایک بھی صحیح حدیث نہیں۔ ہجی اللہ دی مہربانی نال اسی مرے نہیں، زندہ ہاں، جب تک زندہ رہاں گے اسی ابو بکر صدیق تو لے کے آخری صحابی تک انشاءاللہ صحابہ دا دفاع کردے رہاں گے، صحابہ دی عظمت دے انشاءاللہ فریرے بلند کردے رہاں گے کو انشاءاللہ۔ صحابہ کرام دے نوکر، صحابہ کرام دے پیار کرنے والے، آئیے ذرا اللہ دی ذات نے سورہ الفتح دینا 29 نمبر آیا کریمہ اللہ کریم نے مجموعی طور تے تمام صحابہ کرام دیاں صفات بیان فرمائیاں نے۔ اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من آثار السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ پاک نے فرمایا محمد اللہ دے رسول نے، سارے بولو محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، والذین معہ اشداء علی الکفار، فرمایا نبی پاک دے جان نشین نبی پاک دے صحابہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال، فرمایا والذین معہ، فرمایا جڑے آپ دے نال نے پہلی صفت فرمایا اشداء علی الکفار، فرمایا کافراں دے واسطے بڑے سخت نے، اگے فرمایا رحماء بینہم تھے آپس اندر بڑے نرم نے، لوگاں و کافراں دے واسطے بڑے سخت، اپنے واسطے بڑے نرم۔ فرمایا تسی صحابہ کرام نو ویکھو گے تراہم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا تسی صحابہ نو ویکھو گے کتے رکوع دی حالت دے اندر، کتے سجدے دی حالت دے اندر، تمام صحابہ نمازی، تمام صحابہ للہیت رکھن والے، تمام صحابہ اللہ دے اگے سجدہ رکوع کرنے والے، یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا کہ اللہ دا فضل تلاش کرن دے اندر لگے ہی رہندے نے۔ اللہ فرمایا سیماہم فی وجوہہم من آثار السجود، فرمایا صحابہ کرام نو ویکھو گے، فرمایا سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں دے اوتے نشان پے گئے، محراباں دے نشان پہ گئے۔ فرمایا ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، فرمایا صحابہ کراموں نے، فرمایا جنہ دا تذکرہ اللہ پاک نے تورات دے اندر بھی کیتا ہے تے بولو انجیل اندر بھی،
صحابہ کرام دا پہلیاں کتاباں بھی ذکر پہلیاں آسمانی کتاباں بھی اللہ نے نا صحابہ کرام دا ذکر کیتا ہے توجہ فرمائی انہاں دی مثالاں بیان کیتیاں نے اے تواڈے سامنے بعد ایک بندہ ہے میں منبر تے کھلوتا ہے دا نام نہیں لینا چاہتا ہے توجہ فرمایا انہیں جدوں سانوں ملنا امیر معاویہ ایسے ہے امیر معاویہ ایسے ہے امیر معاویہ ایسے ہے اسی انہوں کہا یار سانو ایک گل دا جواب دے کہ امیر معاویہ صحابی ہیں یا نہیں بولو امیر معاویہ صحابی ماندے ہونا اسی انہوں یہ سوال کیتا بھی سانو اے جواب دے کہ صحابی ہیں کہ نہیں ہاں جی وہ صحابی تو ہیں میں کہتا مطلب صحابی ہونا کوئی میرا مطلب مقام نہیں نبی علیہ السلام نے فرمایا جنہیں ایمان دی حالت میں نو ویکھ لیا ایمان دی حالت ایک لمحے واسطے بھی ایمان دی حالت میں نو ویکھ لیا اتے اللہ نے جہنم نو حرام کر دیتا ہے اللہ نے جنت نو واجب کر دیتا ہے ادھروں آواز چاللوں آیا کر دی سی کہندا ہوندا سی او بابا اے جی صحابی ہونا کون سا بہت بڑا منصب ہے نعوذ باللہ من ذالک اتر پیا قبر چ تینوں پتہ لگدا ہوئے گا ہن صحابہ دا کی مقام انہیں کہ صحابہ ہونا کون سا منصب ہے کون سا مقام ہے اسی انہوں کیا ایڑا سامنا با دیا اسی انہوں کیا رضی اللہ جے صحابی حضرت امیر معاویہ نو صحابی ماننا نا تے تمام صحابہ دے بارے اللہ نے کیا رضی اللہ عنہم وارا زو عنہ انہ تے میں راضی تے اے میرے تے جے صحابی مننے حضرت امیر معاویہ نو اسلام دی حالت جو فوت ہویا مننے پھر رضی اللہ دے بچو امیر معاویہ نو کٹ منو ذرا ثابت کر کے وہاں زبان بند ہو گئی امیر معاویہ نے بگاڑیا کی ہے تھوڑا کیوں امیر معاویہ نو گالا کھڑ دے ہو کیوں بنو امیہ نو برا کہیں دے ہو اور نبی علیہ السلام نے اپنیاں دو تیاں بنو امیہ چی دیتیاں اور نبی پاک دے سسرالیے بنو امیہ نبی پاک دے بے شمار صحابہ بنو امیہ کیوں برا کہیں دے ہو آئیے توجہ فرمائیے امیر معاویہ ساڑی جد ساڑی جان ساڑی ایمان دا حصہ نے آئیے توجہ فرمائیے اللہ پاک نے ٹوٹل صحابہ اکرام دیا صفات بیان فرمائیے سورہ الفتح دے اندر آئیے امیر معاویہ رضی اللہ تعالیٰ قبول اسلام بیان کران توجہ فرمایا جے اچھا مختلف روایات آندیاں نے کئیاں لکھیا کہ امیر معاویہ نے فتح مکہ تو بعد ایمان لے آندہ ہے تے کئیاں نے کچھ لکھیا تے کئیاں نے اتھوں تک لکھیا کہ امیر معاویہ نے فتح مکہ تو بعد ڈر کے ایمان لے آندا ہے ڈر کے حضرت امیر معاویہ فرمایا کرتے ہیں تسی کہڑا دل پاڑ کے ویکھیا ہے تسی کہڑا ساڈے دل چ وڑ کے ویکھیا کہ میں ڈر دی وجہ ایمان لے آندا ہے حضرت امیر معاویہ فتح مکہ تو بعد ایمان نہیں لے کے آئے حضرت امیر معاویہ نے فتح مکہ تو پہلے ایمان لے آندا ہے تسی کہو گے مولانا دلیل دیو صحیح البخاری دی روایت بیان کرن لگا صحیح البخاری دی روایت بیان کرن لگا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے فتح مکہ تو پہلے ایمان لے آندا ہے میں اس واقعے دی تفصیل اندر نہیں جانا چاہتا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو 1400-1500 دے نال صحابہ اکرام نہ عمرے واسطے آ رہے حدیبیہ دے مقام تے آپ نو روک دیتا گیا 6 ہجری سی 6 ہجری انہاں نے کفار نے کیا مکے والے نے کیا تانوں اج اجازت نہیں اس سال اجازت نہیں آئندہ سال آنا نبی علیہ السلام واپس چلے گئے تے نبی علیہ السلام مراد القضاء واسطے آئے صحیح البخاری پڑھنا ہے تو تاریخ دے روایات بیان کرنا ہے تو ساڑھے سامنے تاریخ دیاں کتاباں رکھنا ہے اسی نہیں تیری تاریخ نو من دے اللہ دی قسم صحابہ اکرام تاریخی لوگ نہیں بلکہ قرآنی لوگ نے میں تو تاریخ دا حوالہ نہیں دے رہا میں تو آنو صحیح بخاری دا حوالہ دے رہا ہوں 6 ہجری نبی پاک نو واپس بھیج دیتا 7 ہجری نبی علیہ السلام پھر آئے نبی علیہ السلام نے عمرۃ القضاء کیتا ہے نبی علیہ السلام نے عمرہ کر لیا آخر دے وچ کی کریدا بولو اینڈ تے کی کریدا عمرہ کر کے ٹینڈ
ਜਿਹੜੇ ਗਏ ਉਹ ਕਰਵਾਈ ਜਾਂ ਟਿੰਡ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਾਲ ਵੀ ਕਟਾਣੇ ਵਾਲ ਵੀ ਕਟਾ ਸਕਦੇ ਹੋ ਟਿੰਡ ਵੀ ਕਰਾ ਸਕਦੇ ਹੋ ਅੱਛਾ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਰਵਾ ਪਹਾੜੀ ਤੇ ਹੋਰ ਵੀ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਨੂੰ ਬੁਲਾਇਆ हजरत अमीर मुआविया ਨੂੰ ਬੁਲਾਇਆ फरमाया अमीर मुआविया मेरे बाल कट हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला नबी अलैहि सलाम दे उमरतुल क़ज़ा दे मौका ते नबी अलैहि सलातु वसलाम दे बाल कटे ते अमीर मुआविया ने कटे ने मैं अब तुहानू सही बुखारी दी रिवायत सुना रहा हां हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला नबी अलैहि सलातु वसलाम दे बाल कटे ते 7 हिजरी सी बोलो फतह मक्का केड़ी हिजरी होया 8 हिजरी मक्का फतह होया 8 हिजरी नूं ते हजरत अमीर मुआविया वाल कट्टन डे ने 1 साल पहले 7 हिजरी नबी अलैहि सलाम दे पता चलदा अमीर मुआविया रज़ी अल्लाह तआला फतह मक्का तो पहले ईमान ले आ चुके थे अच्छा कोई काफर नबी पाक दे वाल कट सकदा है अच्छा चलो जी मान लिया कि मेरे मुआविया ने ईमान लिया थे फतह मक्का से पहले मैं कहा पुत्र मनोगे बड़ा कुछ मनोगे चलो मान लेते हैं कि मेरे मुआविया ईमान ले आए थे मगर उन्होंने इजहार फतह मक्का के बाद किया हुण वेखो ना हज़ारां सहाबा इकराम ने और भी सारी दुनिया उत्थे वे एक गल छुपाण वाली है कि वादे करने वाली है वो सारे दे विच नबी पाक दे वाल कट्टन डे ने तवज्जो फरमाइए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे बाल मुबारक हज़रत अमीर मुआविया ने कट्टे ने आओ मैं तुहाडे सामने एक और हदीस बुखारी बयान करा हवाला भी नोट करे आ जाए 1703 नंबर रवायत सहीह बुखारी अंदर हज़रत अमीर मुआविया फरमांदे कसर तो रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम बिमिशकसिन नबी पाक दे सहाबी अमीर मुआविया कहंदे ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दे मैं बाल कटे तेज तार आले दे नाल नबी पाक दे वाल मैं कटे उमरे दे मौका दे अहबाबे गिरामी कदर अमीर मुआविया रज़ी अल्लाह तआला ने नबी अलैहिस्सलाम दे बाल भी महफूज कर ले नबी अलैहिस्सलातु वस्सलाम नाखुन मुबारक कट दे नबी पाक दे नाखुन भी महफूज कर ले ओए लोगो अमीर मुआविया नु गालियां ना दिया करो हजरत अमीर मुआविया नु मंदा ना बोलिया करो हजरत अमीर मुआविया नु बुरा ना किया करो हजरत अमीर मुआविया नबी पाक दे बाल ते नाखुन डिब्बी अंदर महफूज कीते होए ने अपने घर वालियां नु नसीहत कीती है कहंदे ने जदों मैं मर जावां मैनू कब्र दे अंदर रख दिता जाए हजरत नबी अलैहि सलाम दे ऐब बाल मुबारक मेरे चेहरे ते मेरे नाक मुबारक ते रख देना मेरे चेहरे मुबारक ते मेरे जिस्म दे उत्ते रख देना नबी अलैहि सलाम दे नाखुन मुबारक भी मेरे चेहरे ते रख देना अल्लाह पाक दियां रहमतां हो जाणगियां हजरत अमीर मुआविया ते मेरे नबी पाक दे बालां नाल भी प्यार करदे ने हजरत नबी अलैहि सलाम दे नाखुन नाल भी प्यार करदे अहबाबे गिरामी कदर तवज्जो फरमाइए हजरत अमीर मुआविया ने फतह मक्का तो पहले ईमान ले आंदा है भुलेगा ते नहीं इंशाअल्लाह जेड़ा बंदा तुहानू कवे उन्होंने हदीस बुखारी सुनानी है कि वाल नबी पाक दे अमीर मुआविया ने कट्टे अहबाबे गिरामी कदर 7 हिजरी नू कट्टे उमरे दे मौका दे मक्का 8 हिजरी नू फतह हो रहा है फिर हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला मुहाजिर भी ने जिस तरह रहमतुल लिल आलमीन दे अंदर लिखिया होया है कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल फरमाया जदों सहाबा ने हिजरत कीती है मक्के मदीने गए हजरत अमीर मुआविया भी हिजरत करके गए ने हज़रत नबी अलैहिस्सलाम ने मुआखात करवाई है लोगों रहमतुल लिल आलमीन पढ़ो उस्तुल गाबा पढ़ो हज़रत अमीर मुआविया मुहाजिर सहाबी भी ने फिर मैं कुरान पाक दी ओ ऐत पढ़ा फिर मुस्ताक हज़रत अमीर मुआविया ने फरमाया कि वस्साबिकूनल अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसान रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हु वअद्द लहुम जन्नातिन तजरी तहतहल अनहार खालिदीन फीहा अबदा ज़ालिकल फौज़ुल अज़ीम। हजरत अमीर मुआविया मुहाजिर भी ने ते अल्लाह मुहाजिरां तो बोलो राजी।
تو نہ من، تیرے منن کو فرق پہ سکتا ہے؟ تو کار اپنی قبر کالی۔ امیر معاویہ تو رب اللہ پاک راضی نے توجہ فرمائیے، میں جو پیغام دینا چاہ رہے ہیں بات توجہ دے نال سن دے جانا ہے۔ جدو مکہ فتح ہو گیا توجہ فرمائیے، امیر معاویہ دی عظمت شان بیان کر رہے ہیں۔ اچھا مکہ تے طائف او دے درمیان چ ایک وادی سی حنین، بولو کی سی؟ اے گلاں یاد رکھیا کرو، مکے تے طائف دے درمیان ایک وادی سی حنین۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ جنگ حنین لڑی نا نبی پاک نے، اس لڑن والیاں چ امیر معاویہ بھی شامل۔ جدو امیر معاویہ رضی اللہ تعالی حنین دی جنگ اندر شامل تھے، اللہ پاک نے سورہ توبہ دی 26 نمبر آیت اندر انہاں شامل ہون والیاں دے بارے قرآن پاک نازل فرمایا ہے، فرمایا کہ ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین۔ اللہ پاک نے فرمایا جڑے حنین اندر شامل ہوئے نے، جنہاں نے غزوہ حنین لڑی ہے، فرمایا اللہ پاک نے نبی پاک اتے بھی اپنی سکینت نازل فرمائی تے مومنین دے اتے بھی۔ اللہ پاک نے حنین وچ شامل ہونے والے نو کی کہا؟ مومنین۔ بولو کی کہا؟ اوے اللہ تے امیر معاویہ نو مومن کہہ رہا ہے، تو حضرت امیر معاویہ نو برا کہے، اللہ پاک امیر معاویہ نو مومن کہہ رہا ہے۔ آئیے توجہ فرمائیے، میں تمہارو ایک حدیث پاک سناواں، جامع ترمذی اندر 3842 نمبر روایت ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہاتھ اٹھا لے، فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا واہدی بی۔ اللہ جاندہ جے نبی پاک علیہ السلام دی دعا دے الفاظ تے ذرا غور کرے آجے، آپ فرماندے نے اللہم اجعلو، اے میرے اللہ بنا دے امیر معاویہ نو ہادیا مہدیا واہدی بی۔ اللہ میرے معاویہ نو ہادی بھی بنا دے، مہدی بھی بنا دے۔ اللہ ایدے ذریعے لوگاں نو ہدایت آئے، ہدایت دا سبب بن جائے۔ حضرت امیر معاویہ نو نبی پاک ہدایت یافتہ کہیں دے کی کہندے نے؟ میں رک کے تانوں گلاں چند دسنیاں نے۔ نبی پاک کی کہن رہے ہیں امیر معاویہ نو ہدایت دا سبب اللہ ایدے ذریعے لوگوں نو ہدایت آئے۔ آئیے توجہ فرمائیے، امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو ہادی بھی بڑے، مہدی بھی بنے۔ اللہ جانتا، توجہ فرمایا جے کہ حدیث پاک تے غور فرمائیے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب۔ اللہ جانتا جے ٹائم دے ختم ہوندہ خطرہ نہ ہوئے، میں بار بار الفاظ پڑھاں۔ امیر معاویہ تینوں دنیا گالاں کٹ دیئے، امیر معاویہ تینوں لوکی برا کہیں دینے، اے امیر معاویہ تیرے ایمان چ لوگ شک کر دینے، اے امیر معاویہ تینوں لوگ گندیاں تے ننگیاں گالیاں کٹ دینے۔ تے نبی پاک علیہ السلام نے 1450 سال پہلے دعا کی دیئے، آدھے نے اللہم علمہ الکتاب، اے میرے اللہ امیر معاویہ نو کتاب دا علم دے دے، والحساب اللہ ریاضی دا علم دے دے امیر معاویہ نو، واقعی العذاب اللہ میں تیرا سچا نبی دعا کر رہا ہوں، اللہ امیر معاویہ نو اللہ جہنم دے عذاب تو بچا کے رکھی، واقعی العذاب اللہ اپنے عذابہ تو بچا لویں۔ اے نبی پاک علیہ السلام تے عذاب تو بچن دی دعا کر دینے۔ آباب گرامی قدر میری گل غلط ہو سکتی ہے، تہاڈی بات غلط ہو سکتی ہے، آئی تو بڑے دی بات غلط ہو سکتی ہے، چھوٹے دی بات غلط ہو سکتی ہے، آئی تو بڑے ائمہ اکرام کی بات صحیح غلط بھی ہو سکتی ہے۔ ہمارا یہ ایمان ہے کہ پیغمبر علیہ السلام دی زبان چو نکلن والی بات آج تک غلط ہو سکی
نبی پاک فرما دینا حق سچ ہے. آئیے نبی پاک علیہ السلام نے دعا کر دیتی اللہ میرے معاویہ نو کتاب دا علم بھی دے دے, اللہ میرے معاویہ نو ریاضی حساب دا علم بھی دے دے, واقعی العذاب اللہ میرے معاویہ نو عذاب تو بھی بچا لے. احباب گرامی قدر توجہ فرمائیے, حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا ایمان جیڑا ہے آپ فتح مکہ تو پہلے ایمان لے آئے. اللہ دی قسم انہاں آیتاں دے مصداق امیر معاویہ کہو رضی اللہ. جب مکہ فتح ہو گیا نا تے نبی پاک نے فرمایا جیڑا اپنے گھراں دے دروازے بند کر لوے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا. جیڑا امیر معاویہ جیڑا حضرت ابو سفیان دے گھر چلا جاوے انہوں بھی میں کچھ, جیڑا بیت اللہ چل جاوے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا, انہوں بھی کچھ نہیں کیا جائے گا, انہوں بھی کچھ نہیں کیا جائے گا. تے جنہ صحابہ نے ماراں کھادیاں سی نا ادھر دیکھو سارے او کہندے جی ایک باری ساڈے ہاتھ وچ آ جو ہڑی داڑ تھلے آؤ تانوں دساں گے پھر. تے جدوں مکہ فتح ہو گیا تے نبی پاک نے فرمایا جیڑا بیت اللہ چل جاوے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا, جیڑا ابو سفیان سردار دے گھر ٹر جائے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا, جیڑا اپنے گھر دا وڑ کے بوہا بند کر لوے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا. صحابہ کہندے نے سونےو سیدھی طرح کہو کسے نے بھی کچھ نہیں کہنا. تو نبی پاک نے فرمایا انجی ہے کسے نے بھی کچھ نہیں کہنا. آئیے توجہ فرمائیے مکہ فتح ہو گیا, ابو سفیان رضی اللہ تعالیٰ ایمان لے آئے. سیدہ ہند, اچھا اے لفظ اسی سنیا ہندہ سنیا جے, اے لفظ ہندہ نہیں اے ہند, اصل نام ہند. ابو سفیان نبی پاک دے سسر تے سیدہ ہند نبی پاک دی ساس. یاد رہے گا, یاد رہے گا نا انشاءاللہ. آئیے توجہ فرماؤ جو میں پیغام دینا چاہ رہا ہوں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئے نبی پاک دے سسر ابو سفیان رضی اللہ تعالیٰ کے کہندے نے محبوب جی اے تین باتاں نے ذرا توجہ نہ سنے آجے, توجہ دے نال بات سنے آجے, صحیح مسلم پڑھ کے سنا رہے ہاں. سردار ابو سفیان کہندے محبوب جی اے تین باتاں نے پتر چوکیدارا چھڑ دیو اوئے بند کر دروازہ کھپنا بو جنہوں باہر جگہ ملتی باہر بیٹھ جو اندر جگہ نہیں ہے. آئیے توجہ فرما نبی علیہ السلام نے گدنہ پھلان کے اگے آن تو منع فرمایا. آئیے توجہ فرما جو میں پیغام دینا چاہ رہے ہیں بات توجہ دے نال سن دیا جانا. ادھر نبی پاک علیہ السلام دے سسر ابو سفیان رضی اللہ تعالی سردار ابو سفیان نبی پاک دے کول ہے, صحیح مسلم دی روایت ہے. آن دے نے محبوب جی یہ تین باتاں نے تواڈی مہربانی رد نہ کرے آجے, فرمایا انہوں قبول کرے آجے. نبی علیہ السلام فرما دے نے دسو تین باتاں کیڑیاں نے. سردار ابو سفیان کہندے محبوب جی میری بیٹی ہے بڑی خوبصورت ہے, بڑی پیاری بڑی خوبصورت بیٹی ہے, او دا نام سیدہ ام حبیبہ ہے. سونے میرا دل کردہ ہے میں تواڈے نال اپنی بیٹی دا نکاح کر دیاں. نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے قبول ہے. ابو سفیان کہندے نے محبوب جی دوسری بات ہے امیر معاویہ میرا بیٹا پڑھیا لکھیا ہے, انہوں کاتب وحی بنا لو جڑا قرآن تواڈے تے نازل ہوندا ہے یہ تواڈے کو بہ کے قرآن پاک دی کتابت کریا کرے گا. آپ نے فرمایا ٹھیک ہے. ابو سفیان فرماندے نے سونےو تیسری گل اے فرمایا محبوب جی تانوں پتہ ہے میں اسلام دا بڑا بڑا دشمن ہاں, میں مسلماناں دے خلاف بڑیاں جنگاں لڑیاں نے, احد بدر دے اندر ہی میں شریک رہا ہاں. اے محبوب جی میں جویں مسلماناں دے خلاف لڑدا رہا ہاں سونےو کسے لشکر دا مینوں امیر بنا دیو. فرمایا جویں میں قائد کافراں والوں تواڈے نال لڑدا ہوندا ہاں اج تو بعد میں تواڈے نال رل کے کافراں نال لڑاں گا. سونےو محبوب جی مینوں امیر بنا دیو, لشکر دا امیر بنا دیو. آپ نے فرمایا ٹھیک ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی سیدہ ام حبیبہ یہ بھی دعا قبول ہوگی, یہ بھی فرمایا ٹھیک ہے. اچھا کئی لوگ نا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو کاتب وحی نہیں مانتے, انہاں دا دن رات اے ہوندا ہے کہ اسی امیر معاویہ دی نا کوئی کمی جڑی لب کے بیان کریے.
میں ਤੁਹਾਨੂੰ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾ ਰਿਹਾ ਹਾਂ। ਉਹ ਦਿਨ ਰਾਤ ਐਨਕਾਂ ਲਾ ਕੇ ਤੇ ਝੂਠੀ ਤਾਰੀਖ ਦੇ ਵਾਕਿਆਤ ਲੱਭਦੇ ਨਾ ਕੋਈ ਗੱਲ ਲਿਆ ਕੇ ਤੇ ਅਵਾਮੁ ਨਾਸ ਵਿੱਚ ਫੈਲਾਉਂਦੇ ਰਹਿਣਗੇ। ਉਹ ਤਾਰੀਖੀ ਰਵਾਇਤ ਨੂੰ ਫੈਲਾਉਂਦੇ ਰਹਿਣਗੇ। ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਫੈਲਾਉਂਦੇ ਰਹਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। उम्मे हबीबा नबी अलैहिस्सलाम दी बीवी बनी। उम्मे हबीबा अबू सुफियान दी बेटी सैयदा हिंद दी बेटी। पता चल गया अबू सुफियान मैं तुहाडी अज़मत तो कुर्बान। ओ किथे इस्लाम दे दुश्मन, बोलो किथे इस्लाम दे दुश्मन ते किथे अज नबी पाक दे सुसर बन गए। सुभान अल्लाह। ये अल्लाह दी तकसीम है ना। किथे इस्लाम नूं नुकसान देने वाले किथे अज नबी पाक दे सुसर बन गए। नबी पाक अलैहिस्सलाम ने बड़ी इज्जत दी अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु। आइए तवज्जो फरमाइए, मैं जो पैगाम देना चाह रहा हूं, आइए मैं तुम्हारे सामने हज़रत अब्दुल्ला इब्न अब्बास रज़ी अल्लाह तआला दी बात सुनावा। फरमाते ने काना मुआविया तो कातिबन नबी है। अल्लाह मैं तेरी तकसीम तो कुर्बान जावा। अल्लाह तो अहले बैत दी जुबान दे विचों जुमले निकाले। होर भी कोई सहाबी हदीस दा रावी बन सकदा सी। अल्लाह पाक नूं पता है ऐसे लोग आने ने जिन्होंने अहले बैत दी आड़ अंदर सहाबा नूं बुरा कहना है, अहले बैत दी आड़ दे अंदर सहाबा नूं गालियां देनियां ने। अल्लाह पाक ने अब्दुल्ला इब्न अब्बास दी जुबान दे विचों जुमले निकलवा दिते। हजरत अब्दुल्ला इब्न अब्बास आले रसूल ने अहले बैत दे अजीम चश्मो चराग ने फरमांदे ने काना मुआविया तो कातिबन नबी है। फरमांदे ने मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु नबी पाक दे कातिब सन। जे साडी गल नहीं मनदा ते अब्दुल्ला बिन अब्बास दी ते मन ले। अहले बैत दी गल मान ले। अहले बैत फरमा रहे नहीं बरा हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला नु कातिबे वही बन गए। अल्लाह अल्लाह तवज्जो फरमाया जे हजरत अमीर मुआविया दा नाम सुन के अग लग जाती है। इंशाअल्लाह असीं अमीर मुआविया रज़ी अल्लाह तआला दा ईमान बयान कर रहे हैं। और सोहना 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 और नाम है मुआविया, तेरे नाम नु सलाम है मुआविया। ओ सोहना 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 नाम है मुआविया, तेरे नाम नु सलाम है। ओए अग इंशाअल्लाह अग लांदे रवांगे तुहानू मीरे मुआविया नाम ले लेके इंशाअल्लाह साड़दे रवांगे। ओ सोहना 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 नाम है मुआविया, तेरे नाम नु सलाम है मुआविया, तेरे नाम नु सलाम है मुआविया। वही इलाही दी किताब जिस पाइए, वही इलाही दी किताब जिस पाइए। हसन दे बाद खिलाफत चलाइए, हसन दे बाद खिलाफत चलाइए। ओ हजूर दा गुलाम है मुआविया, तेरे नाम नु सलाम है मुआविया। सोहना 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 नाम है मुआविया, तेरे नाम नु सलाम है मुआविया। और दिल ते कलेजा जिस सहाबा दा है ठारिया। ओए अमीरे मुआविया की बात है। और दिल ते कलेजा जिस सहाबा दा है ठारिया। उस्मान दे दुश्मनां नो चुन चुन मारिया। उस्मान दे दुश्मनां नो चुन चुन मारिया। हक दी सैफ बेनियाम है मुआविया, तेरे नाम नो सलाम है मुआविया। अगली गल सुनिया जे बड़ी प्यारी है। और बैत दा हाथ जिदों हसन फड़ा दिता, हजरत अमीर मुआविया दे हाथ अंदर हजरत हसन ने बैत दा हाथ फड़ाया। और बैत दा हाथ जिदों हसन ने फड़ा दिता, मुनकरा मुनाफिक
मुनाफिकानो सबे समझा दिता हुन खलीफत इमाम है मुआविया तेरे नाम नो सलाम है मुआविया सोहना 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 और नाम है मुआविया तेरे नाम नो सलाम है मुआविया। आइए तवज्जो फरमाया कौन अमीर मुआविया इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल जा रहे ने सवारी दे उत्ते नबी पाक अगे बैठे अमीर मुआविया पीछे बैठे ओ फैसलाबादियो तवज्जो करे आजे नबी पाक अगे अमीर मुआविया पीछे अमीर मुआविया अपना सीना नबी पाक अलैहिस्सलाम दी कमर दे नाल रगड़न डे ने नबी पाक ने फरमाया अमीर मुआविया ओ जिस्म दा केड़ा हिस्सा मेरी कमर दे नाल रगड़ने आए आदने सोनियो मैं सीना तुहाडी कमर दे नाल लगा रहा हां नबी अलैहिस्सलाम ने दुआ कर दी है आखिया मेरे अल्लाह अमीर मुआविया दे सीने अंदर इल्म भर दे अल्लाह अमीर मुआविया दे सीने अंदर इल्म भर दे। आइए तवज्जो फरमाओ जो मैं पैगाम देना चाह रहा हूं गौर कीजिए इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआ दी थी अल्लाह अमीर मुआविया दा सीना इल्म ते हिल्म दे नाल भर दे ऐ उस अमीर मुआविया नु बुरा कहंदे हो। आइए तवज्जो फरमाइए नबी अलैहिस्सलाम ने कहा है आप फरमांदे ने मेरा ज़माना रहमत वाला नबूवत वाला ज़माना रहमत वाला और मेरे बाद खिलाफत दा ज़माना रहमत वाला तीसरे नंबर दे फरमाया बादशाहत दा ज़माना बोलो रहमत वाला पता चल गया मेरे मुआविया बादशाह सन ते रहमत वाले। ए नबी अलैहिस्सलाम ने फरमाया आओ तुम कहते हो मेरे मुआविया के बारे में कोई सही हदीस नहीं है अल्लाह दी मेहरबानी नाल मैं जिन्नियां रवायतां सुनाइयां ने सारियां सही ने बोलो तुसी बंद कमरियां च बह के ते मेरे मुआविया दे बारे बकवास करो असी ते इंशाअल्लाह सरेआम अवाम दे अंदर असी मेरे मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दी सही हदीस अंदर शान बयान अंदर मेरे मुआविया दी शान एक भी सही हदीस नहीं। मैं क्या बुखारी पढ़ तो तारीख पढ़ना तेनों मैं बुखारी पढ़ के सुना रहा हूं नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया 2924 नंबर हदीस है सही मुस्लिम दे अंदर 1912 नंबर रवायत है हदीस दे हवाले भी नोट करो नंबर भी नोट करो घर जाके पढ़ ले आजे। नबी अलैहिस्सलाम ने फरमाया अव्वलु जैशम मिन उम्मती यग़ज़ूनल बहर कद औजबो नबी अलैहिस्सलाम ने फरमाया मेरी उम्मत दे ओ लोग जड़े समुद्री जिहाद करनगे फरमाया मैं मुहम्मद कह रहा हां अल्लाह पाक ने सारियां ते जन्नत नु वाजिब फरमा छड़िया है। हज़रत उम्मे हराम रज़ी अल्लाह तआला फरमांदियां ने मैं नबी पाक मेरे घर दे अंदर आराम फरमा रहे ने नबी अलैहिस्सलाम सुते हुए ते अल्लाह ने ख्वाब अंदर मंदर वखा दिता नबी पाक मुस्कुराए मुस्कुराए उम्मे हराम कहंदियां ने सोहणियो सदा हसदे ही रहो हाय हाय सदा ही सोने हसदे ही रहो सदा। फरमाया महबूब जी क्यों हंसे हो की वजह है कहते ने आए उम्मे हराम अल्लाह पाक ने मैनू ख्वाब अंदर दिखाया है मेरी उम्मत दे ओ लोग इस तरह बादशाह में तरह तख्तियां दे बैठे ने ते पैरी बेड़े ते समुद्री जिहाद करते ने आपने फरमाया अव्वलु जैश मिन उम्मती यग़ज़ूनल बहरा कद औजबो फरमाया उन्हां सारियां ते अल्लाह ने जन्नत नूं वाजिब फरमा दे। उम्मे हराम ना जल्दी जल्दी बोलियां कहंदियां ने सोहणियो क्या मैं भी उन्हां विच होवांगी फरमाया उम्मे हराम तू भी उन्हां दे विच होए। अच्छा सहाबा इकराम सी ना छेती छेती काम बना लेंदे हुंदे असी कहने अच्छा जी अज दा कल काम देखो कल कर लांगे कल दा काम परसों कर लांगे। अच्छा जो नबी पाक बशारत देंदे सी ना ते सहाबा जल्दी जल्दी कहंदे सी कि चल लगे हथ ना साडा भी काम बन जाए। और जो नबी पाक ने फरमाया ना सारे ते जन्नत वाजिब उम्मे हराम बोलियां औरत है वडेरी औरत है कहंदी है सोहणियो क्या मैं भी उन्हां दे विच होवांगी। नबी पाक ने फरमाया उम्मे हराम तू भी उन्हां विच होवेंगी। अल्लाह दी कसम है सारी कायनात दी बात गलत हो सकती है सारे मिलके बोलो सोने नबी दी बात गलत नहीं हो सकती। हज़रत उमर दा ज़माना आया
حضرت میرے معاویہ رضی اللہ عنہ فرماندے نے اجازت دیو سانو اسی بیری بیڑا تیار کریے. فرمایا نہیں میں اپنے مسلمانوں کو پانی دے حوالے نہیں کرنا چاہتا. پھر حضرت عثمان دا دور آیا. میرے معاویہ رضی اللہ عنہ نے اجازت طلب کی تھی کہ انہیں نے سونیو اے امیر المومنین عثمان جی اجازت دیو اسی بیری بیڑا تیار کریا جزیریاں دے اندر یہودی بدبخت نے آندے نے آ کے مال لٹ کے لے جاندے نے. سانو اجازت دیو اسی بیری بیڑا تیار کریے تے اسی جا کے انہاں جہاد کریے. حضرت عثمان بولے کہندے نے 1 سال دا ٹائم ہے. بولو 1 سال دا ٹائم ہے تواڈے کول. جے 1 سال دے اندر کر لو تے ٹھیک ہے وگرنہ نہیں. حضرت امیر معاویہ رضی اللہ عنہ کیڑے میرا مطلب آ رہے ہوندے سی آ رہی ہوندیاں سی میرا مطلب کیڑا کس طرح پھٹے چیرے کل ٹھوکے کیویں جناب بیری بیڑا تیار کیتا. ایک نے کئی تیار کیتے. حضرت امیر معاویہ نے حضرت عثمان نے 1 سال دا ٹائم دیتا. امیر معاویہ نے 9 مہینیاں دے وچ بیری بیڑے تیار کر لے. بیری بیڑے تیار کر لے 9 مہینے آتے. پھر جناب چڑے تے جا جہاد کیتا. اللہ جانتا جے امت دا اجماع ہے تمام اسلاف دا ائمہ کرام دا اجماع ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے سب تو پہلے سمندری جہاد کیتا ہے. ذرا میرے نال بول کے ذرا گواہی پا دیو سمندری جہاد کرنے والا سب تو پہلے سپاہ سالار دا نام کی ہے؟ امیر معاویہ ہے. امیر معاویہ تیرا اپنے جنت نو بولو واجب. جننے شریف سب تے اللہ نے جنت واجب کر دیتی ہے. حضرت امیر معاویہ کیڑی عظیم شخصیت دا نام ہے. اللہ دی قسم 20 سال حضرت امیر معاویہ نے حکومت کیتی ہے. آج تلک 20 سالاں چ اینا سکون ایک بھی نحق خون نہیں ہویا. اے تو جھوٹے تاریخی واقعات لے آ کے امیر معاویہ تے الزام لگاویں. حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ فرمایا کر دیا سی اللہ عائشہ دی باقی عمر بھی امیر معاویہ لا دے. اور جنہ دین دا کم امیر معاویہ دی حکومت وچ ہویا کسی دی حکومت ہویا ہی. اے تو آڈے افغانستان سندھ تک کابل دے علاقے امیر معاویہ نے فتح کیتے نے. اے تو آڈے سندھ تک دے علاقے کابل افغانستان دے علاقے امیر معاویہ نے فتح کیتے. خدا اتھوں تک خدا دی قسم صحابہ ہی کل کے اپنی تاریخ پڑھ کے ویکھو نا سندھ تے کنفرم ہے. اے تاڈے چنگ دے وچ بھی صحابہ کرام دی قبراں موجود ہیں. اپنی تاریخ تے پڑھ کے ویکھو انہاں صحابہ نو برا کہندے او سندھ تک صحابہ اکرام آئے. اے تواڈے کابل افغانستان دے علاقے سارے میرے معاویہ رضی اللہ تعالیٰ دے دور اندر فتح ہو گئے. آئیے توجہ فرمائیے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کول امیر معاویہ حضرت علی رضی اللہ تعالیٰ تو بعد حضرت حسن خلیفہ بنے. 6 مہینے خلافت کی تھی ہے. پھر حضرت امیر معاویہ نے صلح کر لئیے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ بلایا کوفے اندر. حضرت حسن تھلے بیٹھے تے او مسجد جڑی سیدنا علی رضی اللہ تعالی نے بنوائی تھی کوفے اندر. حضرت حسن تھلے بیٹھے اپنے بابا علی دی مسجد دے اندر ممبر علی پاک دا ممبر ہے. حضرت حسن نے حضرت امیر معاویہ نو ممبر تے بٹھایا. آپ تھلے بیٹھ کے کہندے نے اوے لوگو میں اعلان کر رہا ہوں اسی امیر معاویہ نو صلح کر لئیے. آج تو بعد ساڑھے امیر المومنین امیر معاویہ نے ایتھوں پیڑ پی دی. اصل پیڑ دا تانوں میں دہ دیتا ہے کہ اے حضرت حسن دا بھی نہ کیوں نہیں لے دے. اور میں یہ سوال کرتا ہوں جاؤ 20 سال حضرت امیر معاویہ نے حکومت کی کوئی بھائی کا لال ایک حوالہ لے کے آئے کہ سیدنا حسن نے کبھی بغاوت کی ہو میرے معاویہ کے خلاف. کبھی حضرت حسین نے 20 سال کی گورنمنٹ میں کبھی بغاوت کا سوچا بھی ہو. حضرت امیر معاویہ کی بیعت کرنے والے تمہارے نزدیک ائمہ اکرام معصوم ہوتے ہیں ان سے غلطی نہیں ہو سکتی. ہمارا یہ سوال ہے محبت بھرا اور تمہارے نزدیک ائمہ معصوم ہے. یہ تمہارے 2 امام ہیں ایک امام حسن ہے ایک امام حسین ہے. انہوں نے حضرت علی کی بیعت کی ہے. اگر کی ہے تو پھر ان کو کیا کہو گے؟
کی کہو گے نا گلت تسی کہہ نہیں سکتے کیونکہ تہاڈا عقیدہ کہ ائمہ کرام کو گناہ ہو ہی نہیں سکتا امام جڑے معصوم ہوندے نے پھر بول حضرت حسن نے خواب دی بیعت کیتی حضرت حسین نے بیعت کیتی جے تو غلط کہے تیرا ماندہ بیڑا گرک ہندائی جے مان لوے تیرے ائمہ کرام نے امیر معاویہ نو اپنا امیر المومنین منیا تو کیوں نہیں مندہ کیوں جی سوال بڑھ دے کہ نہیں بڑھ دے تو آٹے ائمہ نے من لیا امیر المومنین تسی کیوں نہیں من دے امیر المومنین امیر معاویہ رضی اللہ تعالیٰ توجہ کرے آجے آخری بات توجہ نباس ہم دیا جانا ہے میں جو پیغام دینا چاہنا ایک بندہ آیا عبداللہ ابن عباس کو آگے شکایت لائی کہندہ ہے اے جی امیر معاویہ ایک ویتر پڑھ دے ایک ویتر پڑھ دے عبداللہ ابن عباس کہنے ایک چھٹ دے امیر معاویہ نو نبی پاک دی سنت عمل کردائی تے امیر معاویہ فقیہ آدمی ہے اور ویتر ہندائی ایک کے اب مسئلہ سن لو توجہ ہونا ایڑے تین نے نا دو نفل ہوندے نے ایک ویتر ہوندا ہے ویتر ہوندا ہے کہ اللہ ویتر یحب الویتر اللہ ایک تے کلے نو اللہ پسند کردا ویتر ایک ہی ہوندا ہے دو نفل او دا بہترین طریقہ ہوندا ہے جو تین نفل تین ویتر پڑھ دے ہو نا او دا بہترین طریقہ یہ ہوندا ہے دو پڑھ کے سلام پھیر دیو ایک کلا پڑھو تے جے تسی تین کٹھے پڑھنے نے تو ایک تشہد دے نال دو پڑھ کے بہنا نہیں ایک کسی ویلے مسائل انشاءاللہ بیان ہو جان گے آئیے توجہ فرمایا جے میں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی بات بیان کر رہے ہیں کہیں نے چھٹ دے امیر معاویہ فقیہ آدمی ہے تے امیر معاویہ نبی پاک دی سنت ہے بولو سنت عمل کر دینے امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے سے احسانات کیویں بھول سکنے مومن کیویں بھول سکدے ہے شان معاویہ دا مومن کیویں بھول سکدے ہے شان معاویہ دا آخری باتاں توجہ نہ سنیے مومن کیویں بھول سکدے ہے شان معاویہ دا مومن کیویں بھول سکدے ہے شان معاویہ دا امت دا فخر آکھاں یا نور نظر آکھاں امت دا فخر آکھاں ان نور نظر آکھاں کراں ذکر میں گج وج کے ہر آن معاویہ دا مومن کیویں بول سکدے ہے شان معاویہ دا مومن کیویں بول سکدے ہے شان معاویہ دا جرنیل بانی جو بیری لشکر دا جرنیل بانی جو بیری لشکر دا مومن کیویں بول سکدے احسان معاویہ دا مومن کیویں بول سکدے احسان معاویہ دا اللہ اللہ آخری جملہ بڑا پیارا توجہ نہ سنیے میں جو پیغام دینا چاہ رہا ہوں وہ جس دے کردار اتے مہر نبوت دی وہ جس دے کردار اتے مہر ہے نبوت دی بدبخت ہجے پوچھ دے اکرام معاویہ دا مومن کیویں بول سکدے ہے شان معاویہ دا اور رکھ پیر دی ٹھوکر تے ہم نہیں تری تاریخی روایات کو مانتے رکھ پیر دی ٹھوکر تے تاریخ جو بک دیئے رکھ پیر دی ٹھوکر تے جو تاریخ جو بک دیئے ہے مدح سرا کافی قرآن معاویہ دا مومن کیویں بول سکدے ہے شان معاویہ دا اللہ جتھے امیر معاویہ لیٹے نے کروڑا رحمتاں فرما